پنجاب حکومت ولوں نویں اشتہاری پالیسی جتھے علاقائی اخباراں دا رزق روٹی کھوہ کے اے پی این ایس مافیا دی جھولی پا رہی اے، اوتھے ہی اس ظالمانہ پالیسی دا شکار ماں بولی وچ چھپن والے اخبار وی بنن گے۔ پنجاب حکومت ایہناں اخباراں دا حق وی اوسے بدمعاش مافیا نوں دینا چاہندی اے، جیہڑا ہمیشہ توں حکومتاں نوں بلیک میل کردا آیا اے۔ دنیا وچ شاید ہی کوئی اجیہا بدنصیب تے احسان فراموش حکمران ہووے گا، جیہڑا اپنی ماں بولی دی اجزا دی تھاویں اوہدے نال دشمنی دا رویہ اختیار کرے۔ پنجاب حکومت نے نویں میڈیا پالیسی جاری کر کے عملاً اس گل دا ثبوت دتا ہے کہ اوہدی ماں بولی نال کوئی ہمدردی نہیں۔ اس نویں میڈیا پالیسی دے مطابق پنجابی بولی وچ چھپن والے اخباراں نوں جیہڑا 5% اشتہاری کوٹا دتا جاندا سی، اوہ وی اوہناں مگرمچھاں دے ناویں لان دا فیصلہ کیتا گیا ہے، جنہاں نوں پی ٹی I دے چیئرمین عمران خان ہوری مافیا آکھدے سن۔ چوراں تے لٹیریاں دا ایہہ گروہ، جیہنوں اے پی این ایس دے ناں نال جانیا جاندا ہے، جے تسی پوری دی پوری میڈیا انڈسٹری اتے ایہنوں سپ بنا کے بٹھا دیو گے، تے فیر اوہناں اخباراں دے کامے کتھے جان گے، جیہڑے اس آل پاکستان لٹ مار سوسائٹی نوں مندے ہی نہیں تے آزاد صحافت راہیں لوکائی دے حقاں دی گل کردے نیں؟ میں جناب چیف منسٹر پنجاب نوں گزارش کراں گا کہ تسی ایہہ قسم نہ کھاؤ کہ عقل سلیم دا استعمال کسے وی تھاویں نہیں کرنا۔ کسے تھاویں عقل ورتن چ کوئی حرج نہیں، خاص طور تے جدوں گل اپنی مٹی تے مٹی نال جڑے ہوئے حقاں دی ہووے۔ اس پالیسی نوں وی پنجابی دشمنی دی تھاویں اپنے فرضاں دی پچھان کردیاں ہویاں نافذ کرو، تاں جے تاریخ وچ تسی سچے پنجابی یا سرائیکی سیوک دی حیثیت نال ہمیشہ زندہ رہ سکو۔ پنجابی دنیا دی 10ویں وڈی بولی اے، پر پنجاب حکومت ولوں جیہڑا سلوک اس بولی دے اخباراں نال کیتا جا رہیا اے، اوہ کھلی دشمنی دے نال نال انتہائی ظالمانہ وی اے۔ پنجابی اخباراں دے اشتہار بند ہون نال ایہناں اداریاں وچ کم کرن والے ہزاراں کامے وی بے روزگار ہو جان گے۔ نویں حکومت دے آن نال ساڈی اندازہ سی کہ زندگی دے مختلف کھیتراں دے وچ کجھ چنگے اقدامات ہون گے، لوکاں دی فلاح واسطے کم ہووے گا۔ خاص طور تے اسی جیہڑے میڈیا دے بندے آں، ساڈا خیال سی کہ میڈیا دی بہتری واسطے اقدامات چکے جان گے، کیونکہ میڈیا بے مہار وی ہو رہیا، ایہدے وچ بہت ساریاں خرابیاں وی ہو چکیاں نیں۔ تے ساڈا اندازہ سی کہ نویں حکومت آوے گی تے ایہدے وچ بہتری واسطے بہت کجھ ہووے گا۔ خاص طور تے پنجابی میڈیا، جیہڑا مظلوم ترین میڈیا اس ملک دا، اوہدے واسطے کوئی نہ کجھ کیتا جائے گا۔ سو اسی بڑی بے چینی نال نویں میڈیا پالیسی دا انتظار کر رہے ساں۔ اوہ کجھ دن پہلاں میڈیا پالیسی آئی اے تے جیہدے امیداں تے اک تے پانی پھر جاندا اے نا، ساڈیاں امیداں اتے گڑا پے گیا، عین پے گئی اے کہ اوہ ہر لحاظ نال چھوٹے میڈیا دی دشمن جیہی پالیسی اے۔ پنجابی میڈیا نوں تے بالموت مارن دا یتن کیتا گیا اے۔ اس طرح لگدا اے جس طرح کسے سازش دے تحت پنجابی میڈیا نوں ختم کرن دی کوئی کوشش کیتی گئی اے۔ پنجاب حکومت ماں بولی نال دشمنی دی تھاویں سندھ حکومت وانگوں ایہدی سیوا دی پالیسی اختیار کرے، تاں جے تاریخ اندر ایہناں دا ناں پنجابی دشمناں دے طور اتے یاد نہ رکھیا جاوے۔